بسم اللہ الرحمن الرحیم۔ کوک پاکستان، کوک دی اج دی پنجابی بیٹھک جیہڑی سجائی گئی اے شیراز ٹاؤن لاہور وچ، ساڈے نال موجود نیں نامور پنجابی ایکٹیوسٹ، کوک پاکستان کوک دے بہت وڈے پنجابی ایکٹیوسٹ جناب چوہدری نیئر علی گجر صاحب۔ ایہناں دے نال موجود نیں جناب عاصم پنجابی صاحب۔ جناب جی آیاں نوں، السلام علیکم۔ جی آیاں نوں جی۔ وعلیکم السلام۔ جی سر، جیہڑا ورھے وار وڈا پنجابی اکٹھ جس طرح ہر سال ہوندا اے اک ورھے بعد، پچھلے سال وی چیتر یعنی مارچ چ ہویا سی انگریزی مہینے دے حساب نال، ایس وار وی توقع ایہہ وے کہ مارچ دے پہلے ہفتے یعنی 6 مارچ نوں بروز اتوار نوں، اتوار دیہاڑ اسیں اکٹھ کراواں گے، ورھے وار وڈا پنجابی اکٹھ، جیہدا مقصد پنجاب تے پنجابی زبان دے حوالے نال گل کرنا اے تے لوکائی نوں اس حوالے نال چانن پانا اے۔ تسیں ایہہ دسو کہ کیہڑے چیزاں نیں جیہڑیاں اس اکٹھ دے حوالے نال تسیں انتظام کر رہے او، جناب چوہدری نیئر علی گجر صاحب؟ جناب محمد حسنین بھٹی صاحب، تہاڈا بہت بہت شکریہ تے مہربانی، تسیں سانوں دعوت دتی ایتھے آؤن دی۔ پچھلی واری وی اسیں وڈا پنجابی اکٹھ کرایا سی لاہور دے وچ، تے اللہ دا فضل و کرم اے اور اوہ بڑا ہی بہترین تے بڑا ہی وکھرا قسم دا اکٹھ ہویا سی لاہور دے وچ۔ وڈا۔ جی بالکل، بے شک۔ ایتکی وی اسیں ایہی کوشش کراں گے کہ جیہڑا وڈا اکٹھ اسیں لاہور دے وچ دوبارہ کرانا اے، اوہدے چ لوکاں نوں اسیں آن لئی، اوہناں نوں دسن لئی اسیں پورا میسج کنوے کرنا اے کہ پنجابی نوں، جیہڑا ساڈا سلوگن وی اے کہ پنجاب دے وچ پنجابی نوں سکولاں، کالجاں تے دفتراں چ لاگو کیتا جاوے۔ تے اسیں اوہناں نوں ایہہ میسج we convey کرنا اے کہ اپنے بچیاں دے وچ، نیانیاں دے وچ، بالاں دے وچ پنجابی نوں فروغ دین تے پنجاب تے پنجابیت نوں اگے لے کے چلن۔ تے ساڈا ایہہ میسج we اے ساری لوکائی نوں کہ انشاءاللہ تعالیٰ مارچ دے وچ، 6 مارچ بھاویں 13 مارچ، ایہہ ہلے اسیں ٹائم ڈیسائیڈ کر رہے آں، دن وی ڈیسائیڈ کر رہے آں، لیکن انشاءاللہ تعالیٰ مارچ دے وچ اسیں وڈا پنجابی اکٹھ کرانا اے تے تسیں ساریاں نے ایہدے چ آ کے تسیں شمولیت وی اختیار کرنی اے تے پنجاب دا جیہڑا میسج اے اوہ اگے وی کنوے کرنا اے۔ جی بالکل جی، انشاءاللہ ایہدے وچ سارے لوکائی رلت کرے گی، سارے رل کے پنجابی لئی گل کرن گے، پنجاب لئی گل کرن گے۔ اچھا، ایہہ دسو، پنجاب دی ونڈ دے حوالے نال بہت سارے لوک گلاں کردے نیں، تے اس حوالے نال وی کوئی تسیں چانن اگے پھیلا رہے او کہ پنجاب دی ونڈ جیہڑی اے ناانصافی اے؟ جی بالکل، پنجاب دی ونڈ نامنظور۔ اسیں پنجاب دی ونڈ دے خلاف ہاں تے ایہہ سراسر ناانصافی ہوئے گی پنجابیاں دے نال، پنجاب دے نال، کیونکہ پنجاب سب توں وڈا صوبہ اے۔ ایہدے چ سارے لوکی، جنی وی لوکائی اے، ایہدے چ شامل اے، بھاویں اوہ جس مرضی صوبے توں۔ اور سب توں اچھا کم کر رہیا اے۔ جی بالکل، سب توں اچھا کم۔ ایہدا انتظام وی باقی صوبے نال بہت ودھیا اے۔ بے شک جی، بے شک۔ تے پنجاب اس لئی ایہنوں ونڈ دی لوڑ کوئی نہیں۔ بالکل جی، بالکل لوڑ نہیں۔ اور دوسرا، لوکائی نہیں چاہندی۔ بالکل لوکائی نہیں چاہندی تے اسیں اک جٹ ہو کے ایہدے خلاف انشاءاللہ تعالیٰ تحریک وی چلاواں گے تے پنجاب دی ونڈ سانوں نامنظور اے۔ بہت ودھیا، بہت ودھیا جی۔ تہاڈے جواناں دے جیہڑے، شینہ جواناں دے جیہڑے عزائم، ارادے بہت ودھیا نیں۔ اسیں ہن عاصم پنجابی صاحب نال گل کراں گے کہ جناب تسیں دسو، پچھلے ورھے وی تساں صحافیاں، دانشوراں نوں سدا دتا، فیر اوہ آئے وی سن اور بہت سوہنا اوہناں نے ایتھے خطابات وی کیتے، تقریراں کیتیاں، پنجاب تے پنجابی دے حوالے نال گل کیتی۔ ایس ورھے چیتر دے وچ، مارچ دے مہینے چ تسیں کی تیاری کر رہے او؟ السلام علیکم سب توں پہلے سر۔ وعلیکم السلام۔ تے بالکل پچھلی وار دی طرح اس دفعہ وی انشاءاللہ اسیں بھرپور تیاری نال آواں گے تے ہر لحاظ نال انتظامی اور انفرادی جیہڑے دوست آئے سن، انڈیویجول وی تے گروپاں دے وچ وی، ایتکی پچھلی دفعہ توں زیادہ تعداد اکٹھی کراں گے۔ انشاءاللہ۔ ٹھیک اے۔ تے پنجاب دے اتے جیویں تسیں ہالی گل کر رہے سو ونڈ، میرے مطابق تے ایہہ حسنین بھٹی صاحب کہ پنجاب دی ونڈ دا مطلب اے کہ پاکستان دی ونڈ۔ بہت ودھیا، بہت ودھیا گل کیتی اے تساں۔ تے باقی سب توں وڈا صوبہ اے اور ڈومینیٹ کردا پیا۔ تے اور پاکستان دے اتحاد دی علامت اے۔ اتحاد دی علامت اے، بالکل۔ تے باقی انشاءاللہ جس سارے دوستاں نوں سدا وی دے رہے ہاں دوبارہ 6 مارچ یا 13 مارچ، جس طرح وی کوئی وی ڈیٹ فائنلائز ہووے گی تے دوستاں نوں دوبارہ آگاہ کر دتا جائے گا، کیونکہ کچھ پچھلے دیہاڑ توں تہاڈے نال اسیں پروگرام وی کور کر رہے ہاں اور ڈور ٹو ڈور کمپین وی اسیں سٹارٹ کر دتی اے تاکہ اس دن نوں پراپر اک اچھی تعداد دے نال اسیں آل پنجاب لوکی آؤن گے ایہدے چ۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ لاہوروں باہروں وی آندے نیں۔ لاسٹ ٹائم دی طرح انشاءاللہ اس دفعہ وی اللہ دے گھر بڑی امید اے، اللہ تعالیٰ سوہنا ضرور برکتاں نازل فرمائے گا۔ بہت ودھیا جی، بہت ودھیا جی۔ لو جی، ایہہ میسج اے کوک پاکستان کوک دا، ایہہ سنیہا اے جیہڑا تھرو آؤٹ پاکستان جائے گا۔ پنجاب دا پنجابی تے شرکت کرے گا ای، اوہدی رلت تے ضروری اے، ات ضروری اے۔ اس توں اڈ آزاد کشمیر، جتھوں دی 98% پنجاب جیہڑی زبان اے اوہ پنجابی اے، پاکستان دی 80% زبان پنجابی اے، چواں صوبیاں چ پنجابی بولی جا رہی اے۔ ایہہ صرف علاقائی زبان نہیں، ایہہ چواں صوبیاں چ بولی جان والی زبان اے اور سب توں وڈی زبان اے۔ تے اس دے حوالے نال کم کیتا جا رہیا انشاءاللہ بھرپور۔ کوک پاکستان کوک، ورھے وار وڈا پنجابی اکٹھ انشاءاللہ کامیاب ہوسی۔ انشاءاللہ جی۔ رب راکھا تے اللہ بیلی۔ اللہ بیلی۔